التماس هذا برا حجت خدا، اللهم كل وليك الحجة من الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، من ساعة الليل ونهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك تو وتمتعه فيها طويلا، برحمتك يا أرحم الراحمين، اللهم صل على محمد وآل محمد، صلوات پڑھو بواز بلند. سلوات پڑھنا عظیم عبادت ہے، مل کے سلوات پڑھو. سوال انشاء اللہ سخی کو دیکھے، بابا جی کو انتظار نہیں کرے. سب تو پہلے دعا ہے کہ مالک اللہ تو ٹرایا قبول و منظور فرمائے، مالک تو کسی دا محتاج نہ کرے، وطن دی حاضری بھائی دے حکم دی تعمیل، چونکہ ذاکر پہنچ گئے تے وطن دا انتظار نہ کرانا چاہندا. سوال انشاءاللہ سخی کو دیکھے، سوال انشاءاللہ سخی کو دیکھے، زوار شیر جلی کو دیکھے، علی کو موسیٰ نے دیکھ سنگیا اے ملا کیویں علی کو دیکھے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحيم. صلوا الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى حسن المسموم، جرم عليو مسموم، وعلى حسين الغريب المظلوم، کربلا ہاتھ رکھ کے زخمی کنا تے کیتا کمسن بین سوال نا دور منگدی او شلا باکر جیوی من بھین غریب دگال. بابا جی نوکر جو میں کوئی جلدی تنا پیا کرندا، ہاتھ رکھ کے زخمی او کنا تے. بابا جی نوکر جو ہاتھ رکھ کے زخمی کنا تے کیتا کم سن بین سوال نا دور منگدی او شلا باکر جیوی من بھین غریب دگال. بابا جی کیری گال میں کو سر منگوا دے، بابے دا میں دیا بد بچان محال او زندان جی. بابا نوکر جو ہزار دفعہ کا میں کوئی تک دا تنا پیا، میں کو سر منگوا دے او بابے دا میں دیا بد بچان محال او زندان دی گرم جی. بابا
نوکر جو ہزار دفعہ کا ہاتھ رکھ کے زخمی کنا تے تے کی تائی اے کم سن بین سوال نا دور منگ دی او شالا باکر جیوی من بھین گری گال بابا جی کری گال میں کو سر منگوا دے بابے دو میں دیا بد بچان محالے او زندان دی گرمی او میں کو کھا گئی وی رونا لگی ویسا پیو دینا اگر تو سرو پیو تاری محبت کو دے کے گھور باندھے پڑھدا بھائی کو ممبا دے واد پیا زندان دے در تے بیٹھا رات روے تے باو کردا پیو سجا دے میری مر گئی بھین او زندان دے وچ بیٹھا منگدا ہاں امداد بابا جی کیری گل دی امداد جرے ہلکے تو ماتمی بیٹھے ہو میں چاون میا تلا راسن دا وہ کرو ہاتھ میں دے کرو جتنا ظلم نا اوف کرسا اے میں بھین دے دفع بابا جی نوکر جو زندان دے در تے بیٹھا رات روے تے باو کردا پیو سجا دے میری مر گئی ہے بھین او زندان دے وچ بیٹھا منگدا ہاں امداد کیری گل امداد میں چاون میا تلا راسن دا وا کرو ہاتھ میں دے آزاد کرو جتنا ظلم او نا اوف کرسا میں بھین دے دفان اگر روکے وے تو آخری بند ممبر بھائی دے حوالے بھین غریب دی گردن توں تے بیٹھا بند رسن دے کھولے نہ پیو کوشاں مدہ حال نہیں وا بیٹھا یا کھے ہولے ہولے اللہ اللہ